واہ کیا مرتبہ اے غوث ہے بالا تیرا، واہ کیا مرتبہ اے غوث ہے بالا تیرا، اونچے اونچوں کے سروں سے قدمالا تیرا، اونچے اونچوں کے سروں سے قدمالا تیرا، جو ولی قبل تھے جو بعد ہوئے یا ہوں گے۔ اعلیٰ حضرت غوث پاک رحمۃ اللہ علیہ دی بارگاہ چرز کر دینے، یا غوث اعظم جڑے ولی تواڈے تو پہلا ہوئے سن، جڑے ولی تواڈی ظاہری حیات وچ ہوئے سن، تے جڑے ولی تواڈی وفات تواڈے وصال تو بعد ہون تک یا قیامت تک ہون گے، انہاں دے دل دے اندر تواڈا کنا کو ادب تے کنا کو احترام تے کنی کو تواڈی محبت ہوگی۔ عرض کر دینے، جو ولی قبل تھے جو بعد ہوئے یا ہوں گے، جو ولی قبل تھے جو بعد ہوئے یا ہوں گے، سب ادب رکھتے ہیں دل میں میرے آقا تیرا، سب ادب رکھتے ہیں دل میں میرے آقا تیرا۔ پھر نبی پاک علیہ السلام دی بارگاہ آخر تے عرض کر دیں اعلیٰ حضرت امام احمد رضا رحمۃ اللہ تعالیٰ علیہ کہ تیری سرکار میں لاتا ہے رضا اس کو شفیع، تیری سرکار میں لاتا ہے رضا اس کو شفیع، جو میرا غوث ہے اور لاڈلا بیٹا تیرا، جو میرا غوث ہے اور لاڈلا بیٹا تیرا، واہ کیا جود کرم ہے شہ بطحاء تیرا، نہیں سنتا ہی نہیں مانگنے والا تیرا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی کریم غوث الرحیم میرے اور تواڈے آقا ساری کائنات دے داتا حضرت آمینہ رضی اللہ تعالی عنہا دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال حضور نبی بے مثال جناب حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے بابا جان حضرت سیدنا صدیق اکبر دے آقا عمر فاروق دے مولا عثمان غنی دے ملجا مولا علی دے ماوا حضرت امام حسن و حسین دے نانا جان سبحان اللہ، حضرت امام الانبیاء شافع روز جزا دافع جملہ بلا حضرت محمد مصطفیٰ سارے پڑھو صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً تحفاتاً درود و سلام پیش کرم تو بعد مہمان خصوصی درویش اور بزرگ عالم دین پیر طریقت رہبر شریعت حضرت علامہ مولانا صاحبزادہ پیر نیاز احمد چشتی صاحب زیدہ مجدوہ
جو کہ اس محفل پاک دی صدارت فرما رہے ہیں، اور خطیب اہل سنت زائر مدینہ حضرت علامہ مولانا محمد ارشد قادری چشتی صاحب زیدہ مجدہ، جو کہ اس محفل پاک دی نگرانی اور اس محفل پاک دی سرپرستی فرما رہے ہیں۔ بزرگ حضرات بھی ماشاءاللہ اس محفل پاک وچ جلوہ افروز نے، ساڈے نوجوان، ساڈے بچے اور ساری بچیاں ماشاءاللہ بڑے ذوق و شوق دے نال، جس طرح کہ ہر مہینے تسی اس محفل پاک وچ تشریف فرما ہوندے ہو۔ اللہ پاک دی ذات اس حاضری دی برکت دے نال تانوں سارے نو مکے دی حاضری نصیب فرمائے، مدینہ شریف دی حاضری نصیب فرمائے، آمین۔ اے مکے شریف دی مدینہ شریف دی جڑی حاضری ہے نا، او انہاں حاضریاں دی برکت دے نال ہی ہوندی ہے۔ بے شک بے شک آزما کے دیکھ لو، یہ بڑیاں برکتاں ہوندیاں نے محفلاں دیاں، تے جتھے پھر اللہ تعالیٰ دے نبیاں دا ذکر ہوئے، اللہ تعالیٰ دے ولیاں دا ذکر ہوئے، سبحان اللہ، جس طرح کہ حضرت امام جلال الدین سیوطی رحمۃ اللہ تعالیٰ علیہ فرماندے نے، ذکر الانبیاء عبادت و ذکر الصالحین کفارۃ، اللہ دے نبیاں دا ذکر کرنا اللہ دی عبادت ہے، تے اللہ دے ولیاں دا ذکر کرنا اپنے گناہاں نو معاف کران دا ذریعہ اور سبب ہے۔ سبحان اللہ۔ تے جڑی محفل بھی ولیاں دے ولی دے ذکر دی ہوئے، تے غوثاں دے غوث دے ذکر دی ہوئے، تے کتباں دے کتب دے ذکر دی ہوئے، تے ابدالاں دے ابدال دے ذکر دی ہوئے، تے ایک پاسوں جنہاں نو حضرت امام حسن دا فیض آ رہا ہوئے، ایک پاسے امام حسین دا فیض آ رہا ہوئے، حسنی حسینی سید بھی ہون، تے نجیب الطرفین بھی ہون، تے غوث الثقلین بھی ہون، تے غوث اعظم بھی ہون، تے غوث السماوات والارض بھی ہون، تے غوث الانس والجان بھی ہون، تے پھر بیٹھن والے دی خوش نصیبی ہے نا جڑے اپنے پیراں دے پیر روشن ضمیر تے پیر دستگیر تے 11ویں شریف والے پیر دا ذکر سنن دے واسطے بیٹھے ہون۔ تے اللہ پاک دی ذات بابرکات دی بارگاہ وچ یہ بھی دعا وے، جس طرح اسی محبت دے نال تے پیار دے نال اپنے پیراں دے پیر دی یاد وچ بیٹھے ہاں، اسی طرح سانو پیراں دے پیر دے نقش قدم تے بھی خدا تعالی چلن دی توفیق عطا فرمائے۔ ماشاءاللہ مسجد دے نمازی، مسجد منتظمین ماشاءاللہ جنہاں نے ہر لحاظ دے نال دین دے معاملے وچ اپنے خطیب صاحب دے نال، اپنے امام صاحب دے نال، قبلہ قادری صاحب دے نال تعاون فرمایا اور فرماندے سن، اور کوئی مینوں 100% یقین ہے کہ فرمان گے۔ تے اے تواڈے تعاون دے نال ماشاءاللہ دین نو اللہ تعالیٰ بڑا عروج عطا فرمائے گا، دین دا بول بالا فرماوے گا، مسلک حق اہل سنت و جماعت نو اللہ تعالیٰ غلبہ بھی عطا فرمائے گا، تے اس مسلک دا خدا تعالیٰ پورے علاقے وچ انہاں دے ذریعے پرچار بھی فرما دے گا، کیونکہ سانو اپنے آپ تے شک ہے ہی نہیں، اسی اللہ نو بھی منن والے ہاں تے اللہ تعالیٰ دے پیاریاں نو بھی منن والے ہاں۔ جڑے بھی خدا دے پیارے نے ساڈا انہاں نال پیار، ساڈے پیر و مرشد حضور قبلہ الحاج پیر مفتی ابو داؤد محمد صادق صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ اکثر فرماندے ہوندے سن کہ ساڈا ذاتی طور تے یا دنیاوی طور تے ویر کسی دے نال بھی نہیں، تے ساڈا پیار خدا تعالیٰ دے تمام پیاریاں دے نال ہے، بھاویں وہ نبیاں دی شکل وچ ہون، تے بھاویں وہ صحابہ کرام دی شکل وچ ہون، تے بھاویں اہل بیت پاک دی شکل وچ ہون، تے بھاویں شہداء دی شکل وچ ہون، تے بھاویں اولیاء دی شکل وچ ہون، جننے بھی خدا دے پیارے نے خدا تعالیٰ دے سارے پیارے دے نال ساڈا پیار ہے۔ جلدی سمجھ آ گئی ہے؟ جننے بھی خدا دے پیارے نے ساڈا بولو ساریاں دے نال ہی پیار ہے۔ اسی خدا دی احدیت نو بھی مننے ہاں، خدا دی وحدانیت نو بھی مننے ہاں، رسولاں دی رسالت نو مننے ہاں، نبیاں دی نبوت نو مننے ہاں، صحابہ دی صحابیت نو مننے ہاں، صدیق اکبر دی صداقت نو مننے ہاں، عمر فاروق دی عدالت نو مننے ہاں، عثمان غنی دی شرافت نو مننے ہاں، مولا علی شیر خدا دی شجاعت نو مننے ہاں، تے امام حسن دی سخاوت نو مننے ہاں، امام حسین دی شہادت نو مننے ہاں، تے ولیاں دے ولی تے غوثاں دے غوث تے کتبہ دے کتب تے ابدالاں دے ابدال، پیراں دے پیر روشن ضمیر پیر دستگیر 11ویں شریف والے پیر دی ولایت نو مننے ہاں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق۔
नाराए हैदरी, नाराए गौसिया। नारे भी मारने ने ते नारियां भी मारनियां ने, दोवें काम मिलाने ने। ये नहीं कि नारियां बजन ते नारे नहीं बजन, बल्कि नारियां दे नाल नारे सगों पहला बजने चाहिए। नारियां छोटे छोटे बच्चे नारियां ने ते बड़े बड़े माशाअल्लाह। ऐसा नहीं होना चाहिए, ਵੱਡਿਆਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਵੀ ਆਵੇ, ਛੋਟਿਆਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਵੀ ਆਵੇ, ਜ਼ੌਕ ਨਾਲ, ਸ਼ੌਕ ਨਾਲ, ਪਿਆਰ ਨਾਲ, ਮੁਹੱਬਤ ਨਾਲ, ਕੈਫ ਨਾਲ, ਬਲਕਿ ਦੀਵਾਨਗੀ ਦੇ ਨਾਲ, ਮਸਤਾਨਗੀ ਦੇ ਨਾਲ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਸਲਾਮ ਦਾ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਸਲਾਮ ਦੇ ਉਮਤ ਦੇ ਵਲੀਆਂ ਦੇ ਵਲੀ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰੋ। ਨਾਰਾ ਮੈਂ ਲਵਾਨਾ, ਜਵਾਬ ਤੁਸੀਂ ਦੇਣਾ। ਨਾਰਾ ਤਕਬੀਰ। ये भी कईयों की आवाज नहीं आई, मुंह बंद ने कईयों सारे खोलो, अपनी आवाज नाल एक दूसरे नाल तोलो। नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए हैदरी, नाराए तहकीक, ताजदारे खत्मे नबूवत, ताजदारे खत्मे नबूवत, मसलके हक अहले सुन्नत व जमात। क्योंकि ज्ञान वाला कहता है कि बाकी जितने भी फिरके हैं मातूब है, बाकी जितने भी फिरके हैं मातूब है, गज़ब से रब्बे अकबर के माज़ूब है। अदब किया खिदर तुझको दौलत मिली, मज़हब हक अहले सुन्नत की क्या बात है, मज़हब हक अहले सुन्नत की क्या बात है। जिन्होंने अपने अपने शक नहीं मिलते बोलो मज़हब हक अहले सुन्नत की क्या बात है, मज़हब हक अहले सुन्नत की क्या बात है। इस वास्ते रब्बुल आलमीन दे ज़ात बाबरकात ने कुरान मजीद फुरकान हमीद के अंदर अपने नबियों का भी जिक्र कर फरमाया है, अपने वलियों का भी जिक्र फरमाया है, नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा का भी तज़किरा फरमाया है, शुहदा का तज़किरा फरमाया है। जिन्ने भी खुदा दे प्यारे ने अल्लाह पाक ने उन्हां दा तज़किरा अपनी किताब कुरान मजीद फुरकान हमीद के अंदर फरमाया है। मैं युतिल्लाह व रसूल फउला मअल्लज़ीना अनअम अल्लाहु अलैहिम मिनन नबिय्यीना वस्सिद्दीकीना वश्शुहदाए वस्सालिहीन। जिन्होंने खुदा दे कुरान नाल प्यारे ज़बान खामोश न रहे मिल के कहो सुभान अल्लाह। अलैहिम मिनन नबिय्यीना वस्सिद्दीकीना वश्शुहदाए अल्लाह पाक की ज़ाते बाबरकात ने अपने प्यारों का जिक्र फरमाया है, नाले अपने प्यारे नाल प्यार फरमाया है। ओ दुनिया वालियों, मेरे नबी नाल भी प्यार करया जे, मेरे नबी दे सहाबा नाल भी प्यार करया जे, मेरे नबी दी अहले दे पाक नाल भी प्यार करया जे, मेरे नबी दे वलियां, मेरे नबी दी उम्मत दे वलियां नाल भी प्यार करया जे। इस वास्ते साडा ते अकीदा ये है, असीं नमाज़ां भी पढ़ने आ, रोजे भी रखने आ, अल्लाह तौफीक देवे ते हज भी करने आ, खुदा तौफीक देवे ते ज़कातां भी देने आ, खैरातां भी करने आ, इबादतां रियासतां सखावतां तिलावतां करने आ ते खुदा दी बारगाह विच ये भी अर्ज़ करने आ। गर्दिश को यार करता हूँ, गर्दिश को यार करता हूँ, मैं यही कारोबार करता हूँ, बंदगी की नहीं खबर मुझको, मैं रब के प्यारों से प्यार करता हूँ। बोलो तुझे भी ਉਹਦੇ ਨਾਲ वरना गौसे पाक रहमतुल्लाह तआला अलैहि इश्क च ਸਾਡੇ ਕੀ ਲੱਗਦੇ ਨੇ ਜਾਂ ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਦੇ ਕੀ ਲੱਗਨੇ ਆ।
दाता साहब रहमतुल्लाह अलैह, ख्वाजा साहब रहमतुल्लाह अलैह, सुल्तान बाहू रहमतुल्लाह अलैह, हजरत पीर मेहर अली शाह साहब रहमतुल्लाह अलैह, बाबा फरीदुद्दीन गिने शकर रहमतुल्लाह अलैह, हजरत पीर जमात अली शाह साहब रहमतुल्लाह अलैह। रिश्ते में साडे की लगदे ने या इन्हां दे असीं की लगदे आ? रिश्ते में कोई साडे रिश्तेदार नहीं, ना कोई खानदानी रिश्ता, ना कोई खूनी रिश्ता, सिर्फ इको रिश्ता वे, केड़ा? मुहब्बत मुस्तफा वाला रिश्ता। अल्लाह दे प्यारे महबूब अलैहिस्सलाम दी मुहब्बत वाला रिश्ता वे। ते जेड़ा खुदा दा प्यारा वे ना, जेड़ा खुदा ताला दे प्यारे महबूब दा गुलाम है ते साडा ओ इमाम है। जनाबे गौसे पाक रहमतुल्लाह अलैह ने उसे सलामा क्यों करने आ? इस वास्ते नबी पाक ने सलातो सलाम नबियां दे नबी ने ते गौसे पाक वलियां दे वली ने। ते सानू खुदा ताला ने रसूल भी अता फरमाया, रसूल आदम, सिद्दीक अता फरमाया ते सिद्दीक अकबर, उमर फारूक को अता फरमाया ते फारूक आजम, उस्मान गनी अता फरमाया ते जुल्लुरैन, ते मौला अली अता फरमाया ते बहादुर आजम, ते गौसे आजम गौस अता फरमाया ते गौसे आजम। इस वाले कहने वाला कहता है कि गौसे आजम दरमियाने, गौसे आजम दरमियाने औलिया, किताबों में आउंदा है हजरत शेख अबू सालेह रहमतुल्लाह ताला अलैह आप फरमाते ने माह रमजान अल मुबारक दी पहली रात, आखो सुभान अल्लाह, माह रमजान अल मुबारक दी पहली रात ते 470 हिजरी माह रमजान की पहली रात आप फरमाते ने मैं नबी पाक ने सलाम ते दरूदो सलाम पढ़दा पढ़दा सो गया। जदों मैं सुता ते ख्वाब विच वदोहा दा चेहरा नजर आ गया। ख्वाब विच नबी पाक ने सलातो सलाम तशरीफ ले आए ते की फरमा मुंडे ने पया अबा सालेहिल आताकल्लाहु इबनल व हुवा वली व महबूबी व महबूबुल्लाह ताला। ऐ अबू साले अज दी रात अल्लाह ताला तेनू ऐसा बेटा अता फरमाएगा जड़ा अल्लाह दा वली होगा और मेरा भी महबूब होगा ते अल्लाह दा भी महबूब होगा। कुछ वली इत्थे आके बनते हैं, याद रखिया जी, साडा अकीदा अहले सुन्नत व जमात, कुछ गल्लां सादे अंदाज समझाने वालियां होंदियां ने, ठीक है। अल्लाह ताला दे फजल करम नाल बुजुर्गों की दुआवां नाल मैनूं सुर भी आउंदी है, मैं शेरो शायरी भी विच पढ़ सकना वा कर सकना वा, लेकिन कुछ गल्लां जिहड़ियां ने वो जरा को सादे जिहे अंदाज विच समझाने वाले भी होंदियां ने। साडा मसलक साडा मज़हब अहले सुन्नत व जमात, अल्लाह दे जिन्ने भी नबी दुनिया ते तशरीफ ले आए ने आदम अलैहिस्सलाम तो लैके हुजूर अलैहिस्सलाम तक, वो सारे दे सारे नबी, उन्हां विचों एक नबी भी इत्थे आके नहीं बनया, सारे दे सारे नबी अल्लाह पाक ने उन्हां नूं नबूवत दा ताज पहना के भेजिया। बोलो सारे दे सारे नबी इत्थे आके कोई नबी नहीं बनया, बल्कि सारे दे सारे नबी बोलो अल्लाह कोलों नबी बन के आए ने। रह गई गल वलियां दी, ते कुछ वली इत्थे आके बनते ने ते कुछ वली भी बन के आउंदे ने। बोलो कुछ वली भी इत्थे आके बनते ने। वलायत यानी कुछ किसी को वलायत कसबी मिली, किसी को वलायत वह भी मिली। कुछ वली इत्थे आके बने, उन्होंने वलायत कसबी मिली, ते कुछ वली बन के आए, अल्लाह पाक ने उन्होंने दे सिर के उत्ते वह भी वलायत दा ताज पहना छड़िया। तो जनाबे गौसे पाक रहमतुल्लाह ताला अलैह उन्हां वलियां विचों वली ने जिन्हां नूं खुदा ताला ने मादरजाद वली पैदा फरमाया। मादरजाद वली, बोलो पैदा होंदे ही वली, मां दे पेट विचों वली बन के आए, बचपन विच वली, जवानी विच वली, बुढ़ापे विच वली। इहदे बावजूद जनाबे गौसे पाक रहमतुल्लाह ताला अलैह ने दीन दा इल्म हासिल कीता, क्योंकि जिहड़ा बंदा अल्लाह का वली होवे ना, मादरजाद वली होवे, हाथ चुकदा है अल्लाह पाक मुंह ते हाथ फेरन तो पहले दुआ नूं कबूलियत दा शरफ अता फरमा छड़दा। अज असीं साडे कई ऐसे पीर ने, साडे कई ऐसे गद्दी नशीन ने
آستانے اتنے بیٹھے ہوئے نے انہوں دی اولاداں پتہ نہیں کدھر جا رہی ہیں. وہ خیر میں اسی پیراں دے پتر ہاں جی, اسی پیراں دے پتر ہاں, اسی سجادہ نشیناں دے پتر ہاں, سانوں کی ضرور ہے میرے تو مشقت کران دی. اوے ولیاں دے ولی ول ویکھو, مادر ذات ولی ہون دے باوجود حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ نے سب تو پہلے کی کیتا, دین دا علم حاصل کیتا. محبت دی زبان کہو نا سبحان اللہ. ایسا ویلا کچھ بولتے ہیں کچھ نہیں بولتے پہ, جڑے نہیں بولتے ناراض نہیں ہے, اللہ پاک تمہیں جزا عطا فرما دے. یہ خیال ہے محبت دی زبان کہو سبحان اللہ. حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ آپ نے اپنی ماں دی خدمت عرض کی تھی. پہلے چھوٹی جی گل سنا جاواں. جناب غوث پاک رحمت اللہ علیہ جدوں چلن پھرن دے قابل ہوئے نا, بچہ مطلب کہ جس طرح بچہ ہے تقریباً کوئی 4 سال دی عمر, 5 سال دی عمر, 6 سال دی عمر ہوئی ہوئے کہ کلا کدو جدو بچہ بہن رہتے پھر کھیڑے لگ جاتا ہے. حضرت غوث پاک رحمت اللہ علیہ فرماندے نے جدو میں کلا ہو کے بہنا نا کلا تے مینوں غیب دے وچوں آوازاں ہوندیاں. او بڑے بھی بولو سبحان اللہ. او مینوں غیب وچوں بولو آوازاں ہوندیاں نے. یہ گل بالکل متحقق ہے. اینوں کہندے نے الہام. تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی امت دے وچ اللہ تعالیٰ دے ایسے بھی پیارے ہوئے نے جنہاں نوں غیب دے وچوں الہام ہوندا غیب دے وچوں آوازاں ہوندیاں سن. آپ فرماندے نے مینوں غیب وچوں آوازاں ہوندیاں. کیڑی آوازاں ہوندیاں سن؟ الیہ یا مبارک, الیہ یا مبارک, الیہ یا مبارک. او برکت والے میرے ول آ. یہ معنی کی الیہ یا مبارک, او برکت والے میرے ول آ. تو جناب غوث پاک رحمت اللہ علیہ نے والدہ محترمہ دی خدمت چ عرض کیتی, اماں جی مینوں کلیاں خلوت وچ تنہائی وچ اس طرح دیاں آوازاں ہوندیاں نے, اے برکت والے میرے والا. تے ماں نے جدوں ویکھیا نا اپنے پتر نو کہ میرے پتر نو غیب دے وچ اس طرح دیاں آوازاں ہوندیاں نے, تے حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ نو ماں حضرت فاطمہ ام الخیر رضی اللہ تعالی عنہ نے فرمایا پتر ہون تو دین دا علم سیکھن واسطے تیار ہو جا. تقریباً 7 سال دی عمر وچ آپ نے ناظرہ قرآن ختم کر لیا. اج ساڈے بھی کئی بچے ایسے ہیں ماشاءاللہ چھوٹی جی عمر وچ قرآن پاک پڑھ جاتے ہیں. تے کئی نوں وڈیاں ہو کے بھی پڑھن دی توفیق نہیں ہوندی. شرم ہوندی ہے جی, مینوں شرم ہوندی ہے قرآن پاک پڑھن لگا مینوں شرم ہوندی ہے. اللہ دے بندیا بھاویں تو چھوٹا ہے, بھاویں تو وڈا ہے, بھاویں تو بچہ ہے, بھاویں تو جوان ہے, بھاویں تو بڈھا ہے, جدو تو دنیا تو جامے گا, جدو دنیا تو جامے گا تیرے دل میں ایک خیال ضرور آئے گا, میں بڑیاں بڑیاں گلاں کیتیاں نے, بڑیاں گلاں سنیاں نے, بڑیاں پنچایتاں تے پریاں چ بیٹھ کے میں فیصلے کیتے نے, بڑا کچھ میں کیتا ہے, آلی شان مکان بھی بنائے نے, کوٹھیاں بنائیاں نے, گڈیاں لیاں نے, بڑا کچھ کیتا ہے, میں پتہ نہیں باہر کے ملکاں دی سیر بھی کیتی ہے. لیکن اے خیال دل وچ ضرور آئے گا وہ میں دنیا تو چلا ہوا تے قرآن پاک میں ایک مرتبہ بھی ختم نہیں کیتا, ایک مرتبہ بھی قرآن پاک ختم نہیں کیتا. سنو میرے نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا نیت کرنا تہاڈا کام ہے, ارادہ کرنا تہاڈا کام ہے, چارہ کرنا ہمت کرنا تہاڈا کام ہے, لیکن نیت کر لو. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا مومن دی جڑی نیت ہے نا وہ مومن دے عمل نالوں بھی بہتر ہے. کی سمجھ آئیے؟ مومن دی نیت مومن دے عمل نالوں بھی بہتر ہے. بچے نے تو قرآن پاک پڑھنا ہی پڑھنا ہے نا, لیکن میں تھوڑی جی عرض وڈیاں دی خدمت بھی کرنا وا, تسی بھی ذرا غور کرو اپنے ہوتے. حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا بھاویں تو بچے ہیں, بھاویں تو جوان ہے, بھاویں تو بڈھا ہے, تے جے تو قرآن پاک نہیں نہ ختم کر سکیا تے قرآن پاک پڑھ شروع کر اس نیت نال کہ میں قرآن پاک مکمل کرنا ہوئے. بولو میں قرآن پاک انشاءاللہ تعالیٰ کہہ دو نال انشاءاللہ میں قرآن پاک مکمل کرنا میں. پاویں تو 1 سپارہ پڑھ, پاویں 2 سپارے پڑھ, پاویں 3 سپارے پڑھ, خدا نہ خواستہ تیرا آخری وقت آ جاوے میں گارنٹی دینا وا, میں گارنٹی دینا وا. حضور فرماندے نے جدوں تو قیامت والے دن اپنی قبر وچ اٹھایا جاوے گا تینوں خدا تعالیٰ مکمل قرآن دا قاری بنا کے اٹھاوے گا. صحابہ عرض کرتے ہیں یا رسول اللہ دی کی وجہ آوے. انہیں تے مولانا ارشد صاحب دے کولوں 1 سپارہ پڑھیا سی, یا سورۃ بقرہ پڑھی سی, یا قادری صاحب دے کولوں صرف اور صرف سورۃ فاتحہ پڑھی سی بڑھاپے دے وچ, یا چند سورتاں پڑھیاں سن, یا چند آیتاں پڑھیاں سن, تے باقی قرآن پاک انہیں تے پڑھی ہی کوئی نہیں. تے قیامت والے دن قبر وچوں مکمل قرآن دا قاری بن کے کیویں اٹھایا جائے گا؟ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا جنیاں سورتاں, جنیاں آیتاں, جننے رکوع انہیں دنیا تے
جناب مولانا ارشد قادری صاحب دے کول پڑھے سن او دے پڑھے سن باقی جنہ بھی قرآن رہ گیا سی اللہ دے فرشتے قبر وچ یاد کراؤندے سبحان اللہ بولو اللہ دے فرشتے قبر وچ یاد کراؤندے نے پریشانی ہونا ہمت نہیں ہارنی غور کرنا ہے فکر کرنا ہے کہ قرآن پاک پڑھن دی کوشش کرو یہ بڑیاں برکتاں ہون گیاں دنیا ہوتے بھی تے آخرت وچ بھی بڑیاں اللہ تعالیٰ عزت عطا فرمائے گا حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ آپ نے قرآن پاک پڑھنا شروع کر دیتا استاداں دے کول 7 سال دی عمر دے اندر آپ نے قرآن پاک ناظرہ ختم کرن دا شرف حاصل کر لیا اس تو بعد مختلف علوم دے والے پاسے آپ چلے گئے استاداں دے کول جا کے جدوں دین دا علم حاصل کرنا شروع کر دیتا اور نبی پاک نے السلام دی حدیث پاک وچ میں حدیث پاک دی روشنی دے اندر عرض کر جاواں حضور علیہ السلام نے فرمایا جڑا بندہ دنیا دے اندر اپنے گھروں چلدا ہوے مسجد دے اندر آوندا ہوے مدرسے دے اندر آوندا ہوے تعلیمی ادارے دے اندر آوندا ہوے اللہ پاک نو کی انعام عطا فرماوندا ہے قرآن پاک دا علم سیکھن دے واسطے حدیث پاک دا علم سیکھن دے واسطے جدوں اپنے گھروں ٹردا ہوے میرے نبی علیہ السلام نے فرمایا مسجد دے اندر آون تو پہلا مدرسے دے اندر آون تو پہلا اللہ دے فرشتے آسمان تو اتر کے انہیں پیراں دے تھلے نوری پر وچھا دیندے نے اج تواڈے گھر کوئی مہمان آوے تواڈے گھر کوئی پرونا آ جاوے اپنے گھر نوں سجاؤندے ہو صفائیاں کر دو بسترے سدھے کر دیو کئی دن شادی بیاہ دے موقعے دے اسٹیج بنائے جاندے نے کرسیاں لگائیاں جاندیاں نے پھر کریم وچھائے جاندے نے اور پھر چونے چھڑکے جاندے نے پھر انہاں دا استقبال کیتا جاندا ہے پھلاں دیاں پتیاں نشاور کیتیاں جاندیاں نے انہاں دے گلے وچ پھلاں دے ہار پائے جاندے نے اے کون نے ساڈے مہمان اے کون نے ساڈے پرانے جڑا اللہ دے پیارے محبوب دا پرانا آوے تے جنت دا مسافر آوے نبی کریم علیہ السلام نے فرمایا آسمان تو فرشتے اتر دے نے انہیں پیراں دے تھلے اپنے پر وچھا دیندے نے کتنی عزت اللہ تعالیٰ نے انہوں عطا فرمائی ہے اور دوسری حدیث پاک نبی کریم علیہ السلام نے فرمایا جدوں وہ عالم دین دا علم سیکھن تو بعد کسی نوں برائی تو منع کردا ہے نیکی دا حکم دیندا ہے تبلیغ کردا ہے درس قرآن دیندا ہے درس حدیث دیندا ہے واعظ کردا ہے خطبہ دیندا ہے لوکاں دے اندر نبی پاک علیہ السلام نے دین دے علوم دی روشنی پھیلاندا ہے حضور علیہ السلام نے فرمایا زمین تو لے کے آسمان تک سارے فرشتے تے چیڑیاں اپنے اپنے سوراخاں دے اندر تے مچھلیاں دریاواں دے اندر سمندراں دے اندر اودے واسطے دعا کردے نے مچھلیاں دے واسطے دعا کر دیا نے ساریاں کیڑیاں دے واسطے دعا کر دیا نے اللہ دے فرشتے دے واسطے دعا کر دے نے اور تیسری حدیث پاک پیش کر جاواں نبی کریم علیہ السلام نے فرمایا جدوں بندہ دین دا علم حاصل کرن دے واسطے اپنے گھروں نکلدا ہوے شام نوں گھر جاندا ہوے یا دوسرے دن گھر جاندا ہے تیسرے دن گھر جاندا ہے چوتھے دن یا ہفتے بعد یا 2 ہفتے بعد یا مہینے بعد یا 6 مہینے بعد اپنے گھر جاندا ہے واپس ملن دے واسطے بعد ٹائم جاندا ہے کہ پھر جنہ عرصہ باہر رہندا وے حضور علیہ السلام نے فرمایا اودے گھر وچوں نکلن تو لے کے 6 مہینے بعد یا ہفتے بعد یا 6 مہینے بعد یا 2 ہفتے بعد یا مہینے بعد یا صبح لے کے شام تک سارا دن گزارن تو بعد جدوں گھر جاندا وے حضور علیہ السلام نے فرمایا او گھر نکلن تو لے کے واپس گھر جان تک سارے وقت وچ خدا تعالی اونوں جہاد دا ثواب عطا فرماوندا ہے بولو جہاد دا ثواب عطا فرماوندا ہے جہاد دا ثواب صبح بھی جہاد دا ثواب شام میں جہاد دا ثواب دن میں جہاد دا ثواب رات میں جہاد دا ثواب یہ دین دا علم حاصل کرنا کوئی معمولی کی گل نہیں یہ اللہ دا قرآن ہے نبی پاک علیہ السلام دا فرمان ہے من مون نبی من ٹھار نبی تیری ذات دیاں کیا باتاں نے من مون نبی من ٹھار نبی تیری ذات دیاں کیا باتاں نے جدوں بولے تے منہ وچوں پھل ڈگ دے تیری بات دیاں کیا باتاں نے بولو تیری بات دیاں کیا باتاں
گے. اے میرے نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان. تے چوتھی حدیث پاک سماعت فرماؤ. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس وقت بندہ کسی رستے تے چلدا ہوئے, باہر نکلدا ہوئے, کوئی رستہ گجرات وال جاندا ہے, کوئی رستہ راولپنڈی جاندا ہے, کوئی رستہ لاہور جاندا ہے, کوئی رستہ کراچی جاندا ہے. ہن سنو میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دیوانو, حضور دا کلمہ پڑھن والو, میرے نبی علیہ الصلوۃ والسلام دے امتیو, سنو غور دے نال. جس وقت بندہ جس رستے تے پہندا ہوئے اس رستے تے پہ کے اوتھے جاندا ہے جتھوں دی او نہیں کیتی ہوئی ہے. رستے مختلف ہوندے نے. حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا جب بندہ دین دا علم حاصل کرن دے واسطے اپنے گھروں چلدا ہوئے, خدا تعالیٰ انہوں جنت دے رستیاں وچوں ایک رستے تے چلاوندا ہے. سبحان اللہ. جنت دے رستیاں دے وچوں, جنت کے رستے وچوں بولو. اے نماز کی ہے جنت کا رستہ, روزہ کی ہے جنت کا رستہ, حج کی ہے جنت کا رستہ, زکات کی ہے جنت کا رستہ. ایسے طرح دین دا علم حاصل کرنا حضور فرماندے نے جنت کے رستیاں وچوں ایک رستہ ہے. جدو بندہ کراچی جاوے گا تے کراچی دے رستے تے پوے گا, جدو بندہ راولپنڈی جاوے گا تے راولپنڈی دے رستے تے پوے گا, تے راولپنڈی پہنچ جاوے گا, لاہور کے رستے تے پوے گا تے لاہور پہنچ جاوے گا. تے جے بندہ جنت کے رستے تے پہ جاوے جنت پہنچ جائے گا. بولو جے بندہ جنت کے رستے تے پہ جاوے تے بولو جنت وچ پہنچ جائے. اے دین دے طلباء جنت دے مسافر نے. یہ عمر دی بھی کوئی قید نہیں, پاویں بچہ ہوئے, پاویں جوان ہوئے, تے پاویں بڈھا ہوئے. حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ کتھوں تک دین دا علم حاصل کردے. 18 سال دی تقریباً جو عمر ہوئی تے ماں نے کیا پتر ہون تو چل اس تو زیادہ دین دا علم حاصل کر. بغداد شریف حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ قافلے دے نال ٹر پے درس نظامی کرن دے واسطے. 9 سال تک آپ نے درس نظامی کیتا, مختلف علوم اور فنون پڑھے, تے دین دا علم حاصل کرن تو بعد بغداد شریف دے اندر حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ نے 40 سال تک پھر اگو دین پڑھایا سی. سبحان اللہ. 40 سال تک, کیونکہ آپ کی ولادت ہوئی سی 470 ہجری وچ اور آپ کی وفات ہوئی سی 561 ہجری وچ. 91 سال آپ کی عمر, 91 سال کی عمر دے اندر آپ نے ساری زندگی اللہ تعالیٰ دے نبی دے دین دے واسطے وقف کر چھڈی. بغداد شریف گئے تے 9 سال تک آپ نے اپنے استاداں دے کول زانوے تلمذ طے کر کے دین دا علم حاصل کیتا. مزے دی گل اے ہوئے پھر 40 سال تک آپ نے دین پڑھایا تے اونا پڑھنے والے وچ بڑے بڑے علماء تے بڑے بڑے فضلاء تے بڑے بڑے اولیاء تے بڑے بڑے اللہ تعالیٰ دے ولی پیدا ہوئے سن. تے اونا ولیاں دے اندر, اونا علماء دے اندر, اونا فضلاء دے اندر ایک اللہ تعالیٰ کا مجاہد بندہ سی جدا نام سی سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ تعالیٰ. اے حضرت غوث پاک رحمت اللہ علیہ دے مدرسے دا فیضان ہے. حضرت سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ تعالیٰ علیہ نے جناب غوث پاک رحمت اللہ علیہ دی شگردی اختیار کیتی تے دین دا علم پڑھیا تے اللہ پاک دی ذات نے اونا دے ذریعے بیت المقدس نو فتح حاصل کرن دا شرف عطا فرمایا. بیت المقدس دے اسلام تے جھنڈا کٹ چھڑیا سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ تعالی علیہ. امام فخر الدین رازی رحمت اللہ علیہ کئی صدیاں پہلے بزرگ ہوئے نے, تفسیر کبیر لکھن والے امام فخر الدین 10,000 مسئلہ فرماندے نے. میں اعوذ باللہ دے وچوں بیان کر سکنا وا. تے جدوں آخری وقت آیا تے آ گیا انسان دی شکل اختیار کر کے, جی راضی صاحب ہاں جی خیر یہ کدھر آئے ہو؟ جی میں مسئلہ پوچھنا ہوں. آپ نے فرمایا کہ میں مسئلہ اس وقت تمہیں دسنا نہیں چاہتا کیونکہ میں موت و حیات کی کشمکش وچ, ایک پاسے موت ہے ایک پاسے حیات ہے, تے میں نہیں چاہتا دنیا تو میں جاواں تے مباحثہ کردا جاواں کسی اور کو جا کے مسئلہ پوچھنا. انہیں کہا نہیں یہ مسئلہ دسو گے تے تسی دسو گے, تواڈے تو سوا کوئی بھی مسئلہ حل نہیں کر سکتا. تسی دسنا. بڑا وہ بھی بڑا کھرانٹ سی تے وہ اپنے اٹیشن تو بولدا سی پیا. انہیں کہا نہیں یہ مسئلہ تسی دسنا. آپ نے فرمایا نہیں تسی یہ نہیں کرو, کسی اور کو جا کے پوچھ لو. آپ نے خیر فرمایا کیا مسئلہ ہے؟ جی مسئلہ یہ وے کہ تسی خدا نو ایک مندے ہو. آپ نے فرمایا ہاں.
بولو میں خدا نو بولو بولو کہڑے کہڑے خدا نو ایک مان دے ایک بولو میں خدا نو ایک مان کی دلیل ہے اے امام فخر الدین رازی تیرے کو کیڑی دلیل ہے اللہ تعالیٰ نو ایک منن دی؟ آپ نے قرآن پاک دی آیتاں پڑھیاں حدیث پاک دی روایتاں پڑھیاں او ظالم لعنتی جڑا سی نا او ساریاں دلیلاں توڑ دتا کیونکہ وہ بھی فرشتوں دا استاد رہ چکا بڑا او دے کول علم سی بڑا علم پر زیادہ علم ہونا کوئی کامیاب ہونے دی دلیل نہیں علم دے نال دو چیزاں دا ہونا ضروری ہے جنہ مرضی علم ہوے تے دو شیواں نال نہ ہون او علم ایجی سمجھو جویں کھوتے تے کتاباں لدیاں ہوندیاں آگے سمجھ گل دی او بلو علم اس طرح ہی جس طرح کھوتے ہوتے کتاباں لدیاں ہوندیاں نے تے کھوتے تے کتاباں لدن دے نال کوئی کھوتا عالم دین ہو جاندا ہے نہیں او بولو یار او کھوتا عالم دین نہیں ہو جاندا تے علم دے نال دو چیزاں دا ہونا ضروری ہے ایک علم دے نال ادب ہوے دوجا علم دے نال اللہ والیاں دی محبت ہوے تے تاں علم دا فائدہ آوے ورنہ علم دا کوئی فائدہ نہیں اوہدے کول بڑا علم سی اور جڑی دلیل دین وہی رد کردا جڑی دلیل دین وہی رد کردا جڑی دلیل دین وہی رد کردا آخر کار حضرت امام فخر الدین رازی رحمۃ اللہ علیہ نے دل سے خیال کیتا کہ میں ہن اپنے پیر و مرشد والا ذرا تھوڑی جی توجہ کراں روحانی فیض حاصل کرا روحانی مدد حاصل کرا تے او دی ترجمانی حضرت سلطان باہو رحمۃ اللہ علیہ نے کیتی ہے جڑی حضرت امام فخر الدین رازی رحمۃ اللہ علیہ نے عرض کیتی نا جس نے اپنے پیر و مرشد دی بارگاہ چ حضرت سلطان باہو رحمۃ اللہ تعالی علیہ نے جھنگ وچ بیٹھ کے او دی ترجمانی کیتی تے منہ کدھر کیتا بغداد دے وال سبحان اللہ بولو منہ کدھر کیتا بغداد شریف وال اے پرانے بزرگاں دا عقیدہ ہے صدیاں پرانے نویں عقیدے کی کہندے نے یا رسول اللہ نہیں کہنا چاہیے یا غوث اعظم نہیں کہنا چاہیے یا علی مدد نہیں کہنا چاہیے اے نویں عقیدے نے تے پرانا عقیدہ کی پیا کہندا وے سن فریاد دے پیران دے پیرا سن فریاد دے پیران دے پیرا میری عرض سنی کنے ڈر کے بیڑا میرا اڑیا بچ کپڑاں دے تے جتھے مچھنا پیندے ڈر دے جو آپ دے پیر مرشد نے غیب وچوں آواز سنی نا اور غیب دے وچوں آوازاں آ سکدیاں نے اللہ دا قرآن بھی شاید ہے نبی دا فرمان بھی شاید ہے اس پاس ٹر پیا تے ٹائم زیادہ لگ جائے گا میں واپس آنا وا جس وقت غیب وچوں آوازاں سنیاں پیر مرشد نے حضرت شیخ نجم الدین کبرا رحمت اللہ تعالی علیہ نے کہ میرا مرید مینوں پکاردا پیا حضور شیطان میرے تے حملہ کرنا چاہندا ہے تے میں دنیا تو جا رہا ہاں حضور میں بڑیاں دلیلیں دتیاں نے خدا دے ایک تو دے ہوتے انہیں ساریاں رد چھڑیاں نے حضور میں کی کہاں غیب دے وچوں لوٹا پانی دا بھر کے وضو کردے سر پہ تو لوٹا بھریا پانی دا تے ماریا شیطان دے منہ دے ہوتے غیب وچوں آ کے شیطان دے منہ دے تے وجیا تے آپ نے فرمایا میرے مریدا تو کیوں نہیں کہندا میں خدا نو ایک منیا میں تے بغیر دلیل پر منیا میں میرے خدا دا ایک ہونا بولو کسی دلیل دا محتاج نہیں میں خدا نو ایک منیا میں تے بغیر دلیل تو منیا جدوں یہ جواب دیتا تو انہوں جاندیا راہ نہ لبیا حضرت امام فخر الدین رازی رحمت اللہ علیہ اللہ نو پیارے ہو گئے ایک گل سن لو اگر تو حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ دی جدوں آپ دین دا علم حاصل کردے سن پہ اپنے وطن جلان دے وچ اوتھے اعلان ہویا جلان وچ اعلان ہویا کہ فلانی تاریخ نو فلانی تھان تو ایک قافلہ حج و زیارت واسطے جا رہا اللہ پاک سارے نو نصیب فرماوے آمین کہہ دو مل کے اللہ پاک سب نو نصیب فرما دے فلانی تاریخ نو جلان دے وچ فلانی تھان تو ایک قافلہ حج و زیارت واسطے جا رہا ہوئے تے جنہ نے جانا ہوئے اس تاریخ تے اس مقام تے پہنچ جایا جے حضرت غوث پاک رحمت اللہ علیہ بھی بچے سن پجے پجے آئے ماں دے کول اماں جی فلانی تاریخ نو فلانی تھان تو ایک قافلہ جا رہا ہے حج بیت اللہ دے واسطے حاضری روزہ رسول اللہ دے واسطے مینوں بھی اجازت ہے آپ نے فرمایا پترا تینوں اجازت نہیں
تینوں اللہ تعالیٰ حج دے بڑے موقع نصیب فرمائے گا. بولو بولو, تینوں اللہ تعالیٰ حج بیت اللہ دے بڑے موقع نصیب فرمائے گا, پر حجے تینوں اجازت نہیں. لیکن دل میں ارمان سن, مچلتے سن, کاش مینوں ماں دی اجازت مل جاندی تے میں چلا جاندہ. قافلہ بارہ ٹردا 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 اکھاں تو اوجل ہو گیا تے آپ کوٹھے دی چھت دے اوتے چڑھ کے وہ قافلہ ویکھن لگ پے. کاش مینوں بھی جان دی اجازت مل جاندی. قافلہ ہو گیا اکھاں تو اوجل تے آپ دی آنکھاں وچوں آنسو تے بے ہوش ہو کے آپ تھلے تشریف لے آئے تے خواب وچ ویندے نے پے میں اس طرح خانے کعبے دا دیدار پیا کرنا وا جس طرح خانے کعبے دے گوانڈ کوئی عمارت ہے تے اس عمارت دے اوتے کھلو کے میں خانے کعبے دا منظر ویندا وا پیا. اے ماں دی دعا ہوے تے سبحان اللہ کنیاں خوش نصیبیاں دل وچ تڑپ ہوندی ہے, دل وچ تڑپ ہوندی ہے, ہر ایک دے دل وچ تڑپ ہوندی ہے کہ کاش میں مدینے جاواں. بولو کاش میں مدینے, بولو بولو کاش میں مدینے جاواں. تے میں تے کہنا غوث پاک نے یہی حضرت غوث پاک نے اپنی والدہ محترمہ دی بارگاہ چ یہی عرض کیتا ہوئے گا. اپنی زبان وچ میں عرض کرنا نال تسی مل جاؤ گے, ذوق تازہ ہو جاوے گا. غوث پاک نے عرض کیتی اماں جی قافلہ کی کہندا وے پیا, بیڑا مدینے والا لیندا پیا تاریاں, بیڑا مدینے جنہاں نو اے شعر آندا ہے نا وہ ہاتھ کھڑا کر کے ذرا میرے نال اپنی آواز نو آواز ملا کے تے ذرا ذوق شوق تازہ کر لو. وڈیراں نو معافی ہے, باقی تے پڑھنا مل کے جنہاں نو آندا ہے, کوئی زبان خاموش نہ رہے, مل کے بولو بیڑا مدینے والا لیندا پیا تاریاں, بیڑا مدینے والا لیندا پیا تاریاں, جس نے مدینے جانا کر لو تیاریاں, جس نے مدینے جانا کر لو تیاریاں. بڑی پرانی گل ہے, گجرا والے ایک مدرسہ ہے قاری محمد شفیق مجدی صاحب لاری اڈے دے کول مدرسہ ہے. میرا وڈا بیٹا ہے حافظ محمد سید رضا, انہیں اتوں حفظ کیتا ہے. ایک دن مینوں قاری صاحب کہندے نے کہ ایک بچہ میرے کول پڑھن واسطے ہوندا سی, قرآن پاک حفظ کرنے واسطے ہوندا سی تے سارا قرآن پاک پڑھ گیا, آخری سبق باقی رہ گیا, آخری سبق باقی رہ گیا, بچہ ہونا بند ہو گیا. میں ایک دن بھی انتظار کیتا, 2 دن انتظار کیتا, 3 دن انتظار کیتا, بچہ ہوندا ہی نہیں پیا. آخرکار میں جا کے بچے دے والدین نوں ملیا کہ تسی اپنا بچہ کیوں نہیں بھیج دیتے, سارا بچہ قرآن پاک حفظ کر گیا, آخری سبق دا باقی رہ گیا, یعنی آخری 2 سورتاں قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس یا چند سورتاں باقی رہ گئیاں, تو تسی اپنا بچہ جڑا روک لیا. انہاں کہا جی اسی اپنا بچہ ہجے نہیں بھیجنا. سبحان اللہ, اسی اپنا بچہ ہجے بولو نہیں بھیجنا. ویکھو جنہاں لوکاں نوں قدر ہوندی ہے, اے تہاڈے بھی بچے ماشاءاللہ پڑھے نا, تے اس تو پہلے بھی کئی مرتبہ میں کہ دستار بندی کیتی ہے بچیاں دی. سبحان اللہ, بڑا ذوق شوق, بڑی پیار محبت ہے تہاڈے وچ. اور یہ بھی گل یاد رکھو, اس طرح دے لوگ بھی ہیں دنیا دے اوتے, سارا قرآن پاک پڑھ لیا, آخری سبق باقی رہ گیا تے ماں پیو کہندا ہے قاری صاحب استاد جی ہجے اسی اپنا بچہ بولو نہیں بھیجنا. کدوں بھیجو گے؟ بس کوئی وقت آئے گا تمہیں دس دواں گے. وہ تھوڑے جہے دن گزرے تو کہندے نے تہاڈا پاسپورٹ ہے وے جی, بولو تہاڈا پاسپورٹ ہے وے, تے قاری صاحب کہندے نے ہاں ہے وے, پھر دے دیو پاسپورٹ سانو. میں اپنے بچے نے اس واسطے روکیا سی کہ سارا قرآن پاک بچے نے پڑھیا تہاڈے مدرسے وچ جدوں آخری سبق پڑھنا ہے تے مدینے دا شہر ہوے. سارے بولو سبحان اللہ. اس تو بھی ہور حیرت والی گل سنا دوں, یہ گل یہ مکمل ہونی ہے. حیرت والی گل ہے کہ میں ایک جگہ تے پڑھیا کہ ایک والدین نے اپنے بچے نو ایک استاد کو بھیجیا قرآن پاک پڑھان دے واسطے. ہجے انہیں نورانی قاعدہ ختم کیتا ہے, نورانی قاعدہ سورۃ فاتحہ شروع نہیں کیتی, پہلا سپارہ شروع نہیں کیتا, نورانی قاعدہ انہیں ختم کیتا تے ماں پیو نو اینا چاہ چڑھیا, اینا چاہ چڑھیا, اینا چاہ چڑھیا. نورانی قاعدہ ختم کرن دی خوشی وچ ہی ماں پیو نے بچے دے استاد نو عمرہ کراتا. سبحان اللہ. اور جس وقت ماں پیو کہندے نے کہ آخری جدوں سبق پڑھنا ہے نا تے ساڈی خواہش ہے مدینے دا شہر ہوئے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے قدماں پاکاں والے پاسے اسی بیٹھے ہوئیے تے زور دی نماز تو بعد والا وقت ہوئے
تے گنبد خضرا دا سایہ ہوئے، اس سائے دے تھلے میں بھی بیٹھا ہوا، میری بیوی بھی بیٹھی ہوئے، اے بچہ بھی بیٹھا ہوئے تے بچے دے استاد بھی بیٹھے ہوئے۔ اسی اپنے بچے نو آخری سبق جڑا تواڈے کولوں اوتھے پڑھوانا میں کتھے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے قدماں دے وچ۔ میرا مدینے والا لیندا پیا دیا، بیڑا مدینے والا لیندا پیا تا۔ بڑے بھی بولو، سارے بولو، خدا تعالیٰ تمہیں مدینے دا اے حاضری درشن عطا فرماوے۔ بیڑا مدینے والا لیندا پیا تا دیا، جس نے مدینے جانا کر لو تیار۔ ویسے تے والدین دے بارے تو یہ سنیا ہوئے گا کہ ساری زندگی، بچپن، جوانی، بڑھاپا، ساری زندگی اولاد اپنے ماں پیو دی خدمت بھی کرتی رہے، عزت بھی کرتی رہے، اطاعت بھی کرتی رہے۔ بولو ایک گھڑی دا بھی حق ادا نہیں کیتا جا سکتا۔ شاگرد اپنے استاداں دی اطاعت، عزت، خدمت ساری زندگی، بچپن، جوانی، بڑھاپے وچ بھی کرتا رہے تے اپنے استاداں دی ایک لفظ پڑھانا بھی حق ادا نہیں کر سکتا۔ تے جے اپنے استاداں نوں کسی طریقے نال خوش کر دے، بولو اگلی گل ہن میں نہیں کردا، جے اپنے استاداں نوں کسی طریقے نال او دا ماں پیو خوش کر دے تے سمجھو استاد خوش ہو گیا، اللہ دا قرآن بھی خوش ہو گیا، نبی دا فرمان بھی خوش ہو گیا۔ مولانا رومی رحمۃ اللہ تعالی علیہ نے مسنوی شریف وچ لکھیا وے، ظاہری اسباب کچھ نہیں بھی ساتھ دیندے ہوندے، لیکن جدو اللہ پاک دی ذات بابرکات نے لکھیا ہوئے نا تیرے مقدرہ وچ اے کام ہونا ہی ہونا، پھر کوئی نہ کوئی سبب پیدا ہو جاتا۔ مولانا رومی رحمۃ اللہ علیہ لکھتے ہیں کہ ایک چیونٹی جڑی سی نا، چیونٹی کیڑی جنوں اسی پنجابی چ کیڑی کہنے ہیں، وہ ٹر پئی کتھے؟ مدینے شریف وال۔ بولو مدینے شریف وال ٹر پئی۔ جب ٹر پئی تے رستے وچ ਉਹਦਾ ایک بھرا ملیا چیونٹا، کہندا بھین جی کتھے چلے ہو؟ او چیونٹا اپنی بھین چیونٹی نوں پوچھدا ہے بھین جی کتھے چلے ہو؟ تے چیونٹی کہندی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے مدینے چلی ہاں۔ یہ صرف اسی نہیں محبت کردے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال ہر شے محبت کردی ہے، سوائے کافر جناتوں تے سوائے کافر انساناں، ہر شے زمین تو لے کے آسمان تک، مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک، ساری خدائی تے ساڈا خدا نبی پاک علیہ السلام نال پیار کرتا ہے۔ جانور حضور نال پیار کرتے ہیں، پتھر حضور نال پیار کرتے ہیں، درخت حضور نال پیار کرتے ہیں۔ تو ہی سنیا نہیں حدیث پاک وچ آندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام بلاندے نے تے پتھر بھی حاضر ہو جاندے نے، حضور علیہ الصلوۃ والسلام بلاندے نے تے درخت بھی حاضر ہو جاندے نے۔ تے حاضر ہون دے واسطے ٹرن دے واسطے لتاں دی ضرورت ہے، سنن واسطے کناں دی ضرورت ہے، بولن واسطے زبان دی ضرورت ہے، ویکھن واسطے اکھاں دی ضرورت ہے۔ پتھر کول نہ اکھاں نے، نہ ہاتھ نے، نہ پیر نے، نہ زبان ہے، نہ کان نے، کام ساری کرن دے۔ یہ جسم دے اعضاء والے سارے کام پتھر پیا کردا وے، درخت پیا کردا، کہدے واسطے؟ اللہ پاک دی ذات نے انہوں نے بھی حضور دی محبت عطا فرمائی ہے۔ اور جس وقت یہ تر پئی نا تے کہندی ہے میں مدینے شریف جا رہی ہاں، چونٹا کہندا ہے نہ تیرا قد نہ تیرا بت، ایویں کسی دے پیراں تھلے آ کے میتی جاویں گی، رستے وچ بڑا وڈا سمندر ہے۔ بولو بڑا وڈا سمندر ہے، ایڈا وڈا سمندر ہے۔ اے تقریباً 2-3 ہفتے لگے سن یہ عالمی قافلے نو، بحری قافلے نو فلسطینیاں دی امداد واسطے جاندیاں ہویا 2-3 ہفتے لگے سن، کشتیاں دے ذریعے جا رہے سن۔ اگو دعا کرو خدا تعالیٰ دی ذات نو انہوں نے اپنے مقصد وچ کامیابی عطا فرماوے، فلسطینیاں دی اللہ تعالیٰ مدد فرماوے تے انہوں نے اسرائیلیاں دے کولوں خدا تعالیٰ آزادی عطا فرماوے۔ او نہ تیرا قد نہ تیرا بت، رستے چ سمندر درخت پہاڑ بڑے بڑے وڈے محل تے تو تے اوتھوں تک ہی جاندے جاندے مک جانا وے، تیری عمر ختم ہو جانی ہے، ایویں ہور نہ کوئی سیاپا پا لویں، جا واپس۔ انہیں کیا اے قدم اگاں تے جا سکتے نے؟ بولو پیچھے، بولو اگاں جا سکتے نے؟ بولو پیچھے نہیں جا سکتے۔ میرا کم سی جڑا او میں کر دیتا، میرا کم سی نیت کرنا، بولو میرا کم سی نیت کرنا، اگوں اپنے محبوب دے قدماں وچ پہنچانا اللہ دا کم ہے، او پہنچاوے نہ پہنچاوے وہ دی مرضی ہے، بس میرا کم سی نیت کرنا۔ مولانا رومی رحمۃ اللہ علیہ لکھ دینے اوتھے ایک کبوتر چگدا سی، سبحان اللہ، اوتھے ایک کبوتر چگدا سی پیا، او کبوتر چگدا جدوں چونٹی دے کول آیا نا تے چونٹی اس کبوتر دے پنجے دے نال چمڑ گئی
تے کبوتر سی مدینے شریف دا. سارے بولو سبحان اللہ. او کبوتر سی مدینے شریف دا تے کبوتر نے ماری اڈاری. کبوتر بھی مدینے شریف تے چونٹی بھی مدینے شریف. آیا کنیا وا مدینے دیا, آیا ٹھنڈیا ہوا مدینے دیا, یاد آیا فیضا وا مدینے دیا. تینو ساتھ لین گئے کدی نہ کدی, منگدا رو تو دعا وا مدینے دیا, منگدا رو تو دعا وا مدینے. اس طرح ٹھیری نہیں ڈھا کے میرا چاہیے دعا کرنی چاہیے, یا اللہ میرے ذریعے طور تے اسباب تے کو نہیں, کوئی ذریعہ تے ہے نہیں, یہ اللہ تو. میں جدو 2005 میں گیا نا مدینے شریف مسجد نبی چو نماز پڑھ کے میں باہر نکلا پیا تو میں ویکھیا ایک بندہ ایسا او مسجد نبوی چو باہر نکلدا سی پیا تے کس طرح اے جڑی ریڑھی ہوندی ہے اس طرح کر کے چلان والی, اس طرح کر کے چلانا ریڑھی, اس ریڑھی اتنے بیٹھا سی تے اس طرح کر کے چلا کے نا مسجد نبوی چو باہر نکلدا سی پیا. میں کہیا اللہ خدا تعالی دی ذات نے اے مقدرہ وچ بھی لکھیا ہویا سی حضور دے قدماں وچ آنا. ظاہری طور تے ناویں اسباب ہون لیکن نیت ہوئے نا, جے چونٹی مدینے شریف جا سکتی ہے تو بولو تسے بھی مدینے شریف جا سکتے ہو. جے نیت ہوئے تو جے نہ نیت ہو تو اتنے کئی رہن والے نصیب نہیں ہوتا. کروڑاں دے ہار کول ہون, ٹھیک ہے, کروڑاں دے ہار کول ہون تے پھر اتھوں دا سعودی بھی ہوئے, رہن والا بھی ہوئے, وطنی بھی ہوئے اتھوں دا, لیکن مدینے دی حاضری نصیب نہ ہوئے تے پھر نصیبہ دی گل ہے نا. جسے چاہا در پہ بلا لیا, جسے چاہا اپنا بنا لیا. یہ بڑے کرم کے ہیں فیصلے, یہ بڑے نصیب کی بات ہے. حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ دی تعلیمات دے وچوں ایک تعلیم اے وے کہ 5 وقت دی نماز صبح نہیں تے شام نو, شام نے تے صبح ایک ٹائم تلاوت قرآن تے ہر نماز تو بعد آیت الکرسی. اے عمل کرو تے حلال کماؤ تے حرام تو بچو تے ماں پیو دا ادب کرو تے چھوٹیاں دے شفقت کرو, حقوق اللہ بھی پورے کرنے دی کوشش کرو تے حقوق العباد بھی پورے کرنے دی کوشش کرو. حضرت غوث پاک رحمت اللہ علیہ فرماندے نے قیامت والے دن او میرا مرید جتھے بھی ہوئے گا انہوں میں لب کے جنت میں داخل کرا دوں گا. یہ بڑی خوش نصیبی ہے قادریاں دی. حضرت غوث پاک رحمت اللہ علیہ فرماندے, آخری فرمان سنو جناب غوث پاک رحمت اللہ علیہ دا. آپ فرماندے نے میرا اے ہاتھ, بولو میرا اے ہاتھ میرے مرید دے سر دے ہوتے اس طرح میں جس طرح زمین دے ہوتے آسمان ہوندا ہے. کہ مشرق تو لے کے مغرب تک, شمال تو لے کے جنوب تک زمین دی حد ہے وے, زمین دی حد ہے پر آسمان دی حد کوئی نہیں. تے جدوں دا آسمان بنیا ہے اس وقت تو لے کے زمین تو نہ اگے ہویا نہ پیچھے ہویا نہ سجے ہویا نہ کھبے ہویا تے قیامت تک ایسے طرح ہی رہے گا. تے جناب غوث پاک فرماندے نے میرے مرید دے سر دے ہوتے میرا ہاتھ اس طرح ہی ہے جس طرح زمین دے ہوتے آسمان ہوندا ہے. میں قادری ہوں, فضل ہے رب قدیر کا, کیونکہ مرید ہوں میں پیروں کے پیر کا,